والعاقبة للمتقين وعلى آله وعلى آله وأصحابه وأزواجه وبناته وعلماء ملته خصوصاً اہل سنته اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم ابو بکر فی الجنہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما با آواز بلند پڑھیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ صلاۃ و سلاما علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ نہایت ہی واجب الاحترام سامعین و حاضرین حضرات، اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد کروڑہ مرتبہ درود و سلام دا نذرانہ بارگاہ سید عالم نور مجسم شافی روز جزا مالک ہرد و سرا
آمنہ دلال مدینے دے تاجدار امت دے غمخار حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی پاک طیب طاہر اکمل بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد دعا گوہاں خالق کائنات مالک ارض و سماوات تواڈی میری سب دی حاضری اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تواڈے واسطے میرے واسطے دین دنیا قبر اشر دے اندر برکت اور نجات دا ذریعہ اور سبب بنائے۔ رب لم یزل اپنے پیارے محبوب دے تصدق اور توسل دے نال سانو حضور دے در والیاں اور محمد عربی دے گھر والیاں نال محبت و مودت نصیب فرمائے۔ آپ احباب دے نال چند منٹ گفتگو کرن واسطے رب کریم دی مقدس کلام جس مقدس کلام نو رب العالمین خالق کائنات نے اپنے محبوب دی زبان تے اتارے ہے اور قلب منور تے اتارے ہے، اس پاک زبان چوں جس زبان چوں اللہ دا قرآن ساڈے تک اپڑے ہے، اسی زبان پاک تو تشریف لیانے والے چند کلمات طیبات جنہاں نو حدیث نبوی آکھیا جاندا ہے، میں آپ احباب دے سامنے وہ حدیث مبارکہ پڑھنے دی سعادت حاصل کیتی ہے اور اے دے تحت انشاءاللہ اپا چند منٹ گفتگو کرنی ہے۔ دعا فرماؤ میرا اللہ ساڈے جتنے احباب دور نزدیک تو تشریف لے آئیں یا لے آن گے، خالق سب دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ کریم دا لاکھ لاکھ احسان ہے کہ خالق کائنات نے سانو حضور دے در والیاں دا بھی نوکر بنایا ہے اور محمد عربی دے گھر والیاں دا بھی نوکر بنایا ہے۔ اور اے اعزاز، اے فضیلت، اے درجہ، اے مقام الحمدللہ اللہ تبارک و تعالی نے اساں سنیاں نو عطا فرمایا ہے۔ میں آغاز دے اندر ایک بہت بڑی ہستی دا ایک حوالہ دینا ہے، اس تو بعد انشاءاللہ پھر اگے ذکر خیر جاری و ساری رہے گا اور انشاءاللہ لطف آئے گا، مزہ آئے گا۔ میرے امام اہل سنت الشاہ امام محمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ آپ تشریف فرمانے، ایک بندہ آ گیا، آ کے ایک سوال کرتا ہے، یا امام حضرت ابو بکر صدیق دا مقام بیان کرو دوئیں لفظاں دے وچ۔ بہت بڑا عظیم سوال ہے، اعلی حضرت دی پاک بارگاہ ہے، عاشقاں دا امام ہے، آن والا سوالی ہے، سوالی آ کے سوال کردا ہے، آندا ہے اے امام حضرت ابو بکر صدیق یار غار محمد مصطفیٰ حضرت ابو بکر صدیق پاک دا مقام بیان فرماؤ، زیادہ طوالت وچ بھی نہیں جانا، صفحیاں دے اتے کتاب دی شکل نہیں بنانی، قلم دے نال دو لفظ لکھنے اور حضرت ابو بکر صدیق دے مقام دا حق ادا کرنا ہے، جملے دو، لفظ دو،
پیچھے کوئی کسر نہ رہ جائے، کوئی کمی نہ رہ جائے۔ سنیے گا، امام اعلی حضرت نے اپنا قلم اٹھایا، دو جملے لکھے۔ امام اہل سنت نے فرمایا، زمانے والوں، کائنات کے اندر محمد جیسا پیر کوئی نہیں ہے، ابو بکر جیسا مرید کوئی نہیں ہے۔ کائنات کے اندر امام الانبیاء جیسا پیر کوئی نہیں، حضرت ابو بکر جیسا مرید کوئی نہیں۔ بندہ ہکا بکا اس آ کہا جی میری تے سوچ ہی نہ، ابھی تسی یہ بھی لکھ سو۔ آپ فرمایا زمانے والوں، حضرت ابو بکر صدیق کا مقام پوچھنا ہے تو پھر آؤ اللہ کا قرآن اٹھاؤ۔ حضرت ابو بکر صدیق کا مقام پوچھنا ہے تو پھر رب العالمین خالق کائنات کا قرآن اٹھاؤ۔ قرآن میرے مصطفیٰ کا مقام بیان فرما رہا ہے، خود خدا میرے مصطفیٰ کے حبیب کا مقام بیان فرما رہا ہے۔ میرے مصطفیٰ خدا کے حبیب ہیں اور ابو بکر محمد عربی کے حبیب ہیں۔ تو آئیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مقام کیے، آپ دی شان کیے، آپ دی عزت کیے، آپ دی عظمت کیے، آپ دی سخاوت کیے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، تیرے تے میرے لجپال آقا تشریف فرمانے اور حضور امام الانبیاء سرکار دی پاک بارگاہ دے وچ سوال کیتا گیا، یا رسول اللہ ابو بکر دا مقام کیے تے تواڈے تے میرے لجپال آقا نے جڑا جملہ ارشاد فرمایا نا، وہ ذرا سنیا جے، ذرا محبت نال سنیا جے، انشاءاللہ لطف آئے گا۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، اے غلامو، اے منن والےو، اے عقیدت مندو، ایک پلڑے دے وچ حضرت آدم علیہ السلام تو لگ کے آج تک، یعنی حضور دے کول جس دن سوال کیتا گیا اس دن تک سارے بندیاں دا ایمان تے جتنیاں بھی پیچھے امتاں گزریاں انہاں دے وچ جتنے لوگ صاحب ایمان گزرے انہاں ساریاں دا ایمان ایک پلڑے چ رکھ دیتا جائے تے میری امت دے وچوں صرف ابو بکر صدیق دا ایمان ایک پلڑے چ رکھ دیتا جائے تے پھر بھی ابو بکر صدیق دے ایمان والا پلہ بھاری ہو جائے گا۔ کون ابو بکر صدیق ہے؟ کس ذات کا نام ابو بکر صدیق ہے؟ تو اڈے تے میرے لجپال آقا تشریف فرما، حضور نبی پاک علیہ السلام جلوہ فروز، نبی پاک علیہ السلام جنت دے متعلق خطاب فرما رہے ہیں۔ جنت کی ہے، جنت کتنی لمبی ہے، جنت کتنی چوڑی ہے، یہ دے دروازے کتنے، او دے وچ کتنے درجات نے، کتنیاں بلندیاں نے، کتنے حصے نے۔ نبی پاک علیہ السلام بیان فرماندے فرماندے فرمان لگے، جنت دے 8 دروازے رب نے بنائے، جنت دے 8 دروازے رب نے بنائے۔ ایک وہ دروازہ ہے جسے باب الصلاۃ کہا جاتا ہے، ایک وہ دروازہ ہے جسے باب الصلاۃ کہا جاتا ہے۔ باب الصلاۃ، صلاۃ کا معنی ہے نماز، یعنی اس دروازے دے وچوں نمازیاں نو آواز آئے گی بھئی جڑے نمازی ہیں وہ اس دروازے دے وچوں آ جاون، نمازیاں نو آواز آئے گی، نمازیاں نو اس دروازے دے وچوں داخل ہو جاؤ، اے دروازہ تواڈے واسطے رب نے بنایا ہے، جنت وچ داخل ہو جاؤ۔ اے حدیث پاک دے الفاظ نے، اگلا جملہ میری محبت ہے، آواز دین والے فرشتے ہون گے، پکارن والے فرشتے ہون گے، آؤ بھئی نمازیو اس دروازے سے گزر آؤ اور اس آقا کی ذات پہ درود و سلام پڑھتے آؤ۔ پتہ چل جائے نمازی وہی ہوندا ہے جڑا حضور تے درود و سلام پڑھن والا ہوئے۔ نماز بھی وہی قبول ہونی ہے جن نے حضور دی ذات تے درود و سلام نماز وچ بھی پڑھنا ہے تے نماز تو باہر بھی پڑھنا ہے۔ جڑا کہ نماز تے پڑھنا جائز ہے، نماز تو باہر نکل کے پڑھنا ناجائز ہے، وہ نمازی نہیں۔ نبی پاک نے فرمایا آواز آئے گی، نمازی اس دروازے دے وچوں داخل ہو جان۔ پھر اگے ایک اور دروازہ ہے، اس دروازے دا نام ہے باب الزکات۔
زکات دینے والے. بولو کیڑے؟ یہ زکات جڑی ہے یہ حکم قرآن یہ حکم کتنے ہے؟ قرآن رب نے زکات دیون دا حکم فرمایا ہے. اور اس دروازے نو باب الصدقات بھی آکھیا جاندہ ہے. اسی دروازے نو صدقہ دینا لے، صدقات و خیرات و زکات دینے والوں آؤ اس دروازے سے داخل ہو جاؤ. نبی پاک علیہ السلام نے ایک دروازے دی فضیلت دسی، مقام دسیا بھی اس دروازے چوہے بندہ داخل ہوئے گا، اس دروازے چوہے بندہ داخل ہوئے گا، اس دروازے چوہے بندہ داخل ہوئے گا. جدوں نبی پاک علیہ السلام نے سارے دروازیاں دی فضیلت بیان فرمائی نا تے یارے غار حضرت سیدنا ابو بکر صدیق پاک آپ اٹھ کے کھڑے ہو گئے. عرض کی تھی حضور جانے جانا ایک سوال ہے، ایک عرض کرنا چاہنا. میرے تے توڑے لجپال فرمایا دسو کے گالے. حضور اے 8 دروازے نے جنت دے تے کوئی ایسا بندہ بھی ہے، کوئی ایسا بندہ بھی ہے جنہوں 8 دروازے چو آواز آئے گی؟ تھوڑا جا ذرا بولے آئے اچھا. میں بالکل قبرستان دے وچ نہیں کھلوتا، میں نبی پاک دے جیندے جاگ دے مومنہ دے وچ کھلوتا. اچھی بولنا ہے ذرا سبحان اللہ. اے نبی پاک علیہ السلام دی پاک بارگاہ دے اندر عرض کیتی گئی یا سیدی یا رسول اللہ تواڈے غلاماں دے وچ یا انہاں انساناں دے اندر رب دی اس مخلوق دے اندر کوئی بندہ ایسا بھی ہے جنوں جنت دے 8 دروازیاں دے وچوں آواز آئے گی؟ بھئی جنت دے 8 دروازیاں وچوں آواز آئے گی. میں بخاری پہ پڑھنا جنت دے 8 دروازیاں وچوں آواز آئے گی. سوال کرن والا ہے ابو بکر پاک تے جواب دین والا ہے نبیاں دا امام جناب حضرت ابو بکر صدیق پاک نے سوال کیتا ہے تے مدینے دے تاجدار نے فرمایا نعم ہاں ہے. تے حضرت ابو بکر پاک اس تو بعد خاموش ہو گئے. انہاں آگے نہیں پوچھیا بھی حضور کون ہے؟ اگے حضور کولو پوچھیا نہیں بھی حضور وہ کون ہے بندہ اسی جا کے وہ دی زیارت کریے بھی جنوں 8 دے 8 دروازیاں دے وچوں صدا آنی ہے بھئی آ تو میرے وچوں آ، دوسرا دروازہ اکسی میرے وچوں آ، تیسرا دروازہ اکسی میرے وچوں آ، چوتھا دروازہ اکسی میرے وچوں آ. کون ہے وہ خوش نصیب جنوں جنت دے 8 دروازے کھول کے اعلان کیتا جائے گا بھئی فلاں بن فلاں اس دروازے سے آ. حضور نے تھوڑی دیر توقف فرمایا کہ اس تو بعد حضور پھر ممبر تے جلوہ گار ہوئے تے سرکار فرمایا یارے غار ابو بکر تا ایک سوال کیتا ایک سوال کیتا ہا. جی حضور. تے فرمایا پھر تو پوچھیا نہیں بھی وہ ہے کون؟ حضور سانو بس اتنا پتہ لگ گیا بھئی کوئی تے ہے جنوں جنت دے 8 دروازیاں وچوں آواز آئے گی. میرے تے تواڈے لجپال آقا ممبر تے جلوہ گر کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ سن لو، زمانے والوں سن لو، قیامت تک آنے والے بڑے بڑے متقی، بڑے بڑے پرہیزگار، بڑے بڑے عقیدت مند گزریں گے، لیکن جو پیار ابو بکر نے محمد کے ساتھ کیا ہے آج محمد بڑے مجمع میں اعلان کر رہا ہے کہ وہ بندہ جسے جنت کے 8 دروازوں سے آواز لگائی جائے گی وہ کوئی اور نہیں ہے، میرا یار غار حضرت ابو بکر صدیق ہے. وہ یار غار حضرت ابو بکر صدیق ہے. ابو بکر وہ بندہ ہے جنوں جنت دے 8 بویاں دے وچوں آواز آئے گی بھی سونیا تو ایتھوں دی آ، سونیا تو ایتھوں دی آ، سونیا تو ایتھوں دی آ. وہ ابو بکر ہے جس کے لیے رب کی جنت کھل جائے. چلو کوئی نہیں میں تواڈے تے ناراض نہیں ہاں، تسی سبحان اللہ گھر جا کے آکھ لویا جی آکھنی ہے تے پھر چج نال اونچی آکھو ذرا. وہ ابو بکر ہے جسے جنت کے 8 دروازے کھول دیے جائیں اور کہا جائے ابو بکر آپ ادھر سے آئیں، دوسرے دروازے سے ندائے ابو بکر آپ ادھر سے آئیں.
तीसरे दरवाजे से निदाए अबू बकर आप इधर से आए, चौथे दरवाजे से आवाज आए अबू बकर आप इधर से आए। कुल कायनात को ये खुला चैलेंज है, अबू बकर के सिवा कायनात के अंदर ऐसा कोई बंदा नहीं है। हसनैन करीमैन जन्नत के सरदार हैं, जन्नत के सरदारों नबी पाक अलैहिस्सलाम के नवासों ने जन्नत की सरदारी हासिल की है। लेकिन ये आवाज जिस बंदे को आएगी ना, उस बंदे का नाम हजरत अबू बकर सिद्दीक है। उस बंदे का नाम हजरत अबू बकर सिद्दीक है। कौन है अबू बकर सिद्दीक? जी मैं हुण अगली गल तुहानूं सुनानी है ना, उम्मीद तो है कि तुसें पहले कोई नहीं सुनी। जे अगर किसी बंदे ने सुनी होवे ना तो मैंने दसे सही भी यह गल मैं सुनी है। हदीस मुबारक है, नबी पाक अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, क़यामत वाले दिन जदों सारे मैदान माशर दे अंदर लोग जमा होणगे, लोग खलोते होणगे, ते फिर एक मुनादी निदा करने वाला, आवाज देवन वाला आवाज दे के आखेगा बई अपनिया निगाहां झुका लो। निगाहां की गल नहीं होएगी, अपनी गर्दनों को झुका लो। अच्छा होवन वाला की है? आवाज दे के आख्या जाएगा भी सैयदा ज़हरा दी सवारी दा गुजर होने वाला है। अगली गल सुननी है जिहड़ी दे वास्ते मैं अर्ज कीता है, यह गल असां सारे ने सुनी है। सवारी दा गुजर होने वाला है, उस सवारी दे उत्ते सैयदा ज़हरा पाक ने होना है। उस सवारी दे उत्ते सैयदा ज़हरा पाक ने होना है। अच्छा ये जड़ी सवारी है, ये सवारी केड़ी होएगी? ऐ तो गल शुरू पई होंदी है। ऐ इतने हुजूर दे नौकर बैठे हो, ऐ हदीस तुसां सारे सुनिए। क़यामत वाले दिन सैयदा ज़हरा पाक दी सवारी दा जदों गुजर होएगा तो आवाज़ आएगी अपनी गर्दनों को झुका लो, अपनी गर्दनों को झुका लो, अपनी गर्दनों को झुका लो। तो उत्थे फिर कंडीशन पता की होगी? ए नबी पाक दे नौकर हाथ बन के ना ते इंज करके खलोते होंगे। कुछ सुभान अल्लाह उच्चा फरमाओ जरा। ए इंज करके खलोते होंगे तो सैयदा पाक दी सवारी दा गुजर हो रहा होएगा। सैयदा पाक दी सवारी दा गुजर हो रहा होएगा। है इस मजमे दे विच कोई बंदा बैठा जिहड़ा मैनूं दस्से भी वो सवारी केड़ी होएगी, केड़ी जिनस दी होएगी? नर होएगी, मादा होएगी? क्यों जी वो सवारी होएगी? ऐ सुनिया जे इंशाअल्लाह लुत्फ आएगा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो, ओ जेड़ी सवारी सैयदा ज़हरा पाक दी आउणी है ना, वो ऊँटनी होएगी। केड़ी सवारी होएगी? सारे बोलो केड़ी सवारी होएगी? एक बारी फिर सारे बोलो केड़ी सवारी होएगी? ऊँटनी होएगी, जेड़ी कयामत वाले दिन सैयदा ज़हरा पाक दी सवारी दे तौर ते लियांदी जाएगी। अच्छा ये ऊँटनी है केड़ी? अगला सवाल है वे, ए ऊँटनी है केड़ी? कित्थों दी है? केड़ी ऊँटनी है? इनू खरीदिया कहें? कित्थों आई है? तवज्जो है। अब ये है कयामत का मंजर। कयामत का दिन है, मैदान माशर सजा हुआ है, हर गरीब हर अमीर मैदान माशर में मौजूद है। जब सैयदा ज़हरा की सवारी आएगी, आवाज़ आएगी अपनी गर्दनों को झुका लो कि सैयदा ज़हरा की सवारी का गुजर होने वाला है। अब ये मंजर आपने जहन में रखना है। अब मैं आपको पीछे लिए चलता हूं। सरजमीन मक्का है, हिजरत की रात है। सरजमीन मक्का है, हिजरत की रात है। एक हबीब दूसरे हबीब से करीब है। तवज्जो, मेरे नबी से प्यार करने वालों, मेरे आका
چل رہے ہیں، ابو بکر کبھی دائیں طرف، کبھی اس طرف، کبھی آگے، کبھی پیچھے، پھر غار کا منظر، غار میں آتے ہیں، پھر وہاں سے آگے کا سفر، اور 3 دن کا وہ قیام۔ جب آگے سفر شروع ہوا تو نبی پاک کے لیے ایک اونٹنی منگائی گئی۔ اونچی بولے آجے، اونچی بولے آجے۔ نبی پاک کے لیے ایک اونٹنی منگائی گئی، اور اس کو خریدا ہے ابو بکر صدیق نے۔ بولو بولو، کہیں خریدے آئے؟ حضرت ابو بکر صدیق نے خریدا ہے، لا کر کے حضور کی خدمت میں پیش کی ہے۔ یا رسول اللہ، مدینے کا سفر کافی ہے، پیدل چلیں گے تو تھک جائیں گے، یہ سواری ہے، سواری کا انتظام کر دیا گیا ہے، یہ اونٹنی ہے، اس اونٹنی کا انتظام کر دیا گیا ہے۔ آقا اب آپ پیدل نہیں چلیں گے، آپ کے لیے یہ سواری ہے۔ امام الانبیاء اس سواری پر سوار ہوئے۔ علماء فرماتے ہیں رب کعبہ کی عزت کی قسم ہے، قیامت کے دن جب سیدہ زہرا پاک آپ آئیں گی نا میدان محشر میں، تو وہی اونٹنی جو حضرت ابو بکر صدیق نے خریدی تھی، وہی اونٹنی سیدہ زہرا کے لیے منگوائی جائے گی۔ بتایا جائے گا زمانے والوں کو، اوے دشمنا دیا سواریاں تے سوار نہیں ہویا جاندہ، اوے اپنے دیا سواریاں منگائیاں۔ زندہ باد۔ قیامت والے دن جڑی سواری پیش ہونی ہے سیدہ زہرا پاک دی، او سواری تے خریدی حضرت ابو بکر صدیق نے۔ سبحان اللہ، توجہ ہے؟ کون ہے ابو بکر صدیق؟ یہ حدیث پاک تو میں پچھلے جمعے تے عرض کر دیتی ہے، لیکن میرے اج دے موضوع نالوں دے 2 لفظ اٹیچ نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کل صحابہ عظمت والے، نبی پاک دے کل صحابہ عظمت والے، شان والے، مقام والے، بلندی والے، رفعت والے، کمال والے۔ میرے مسلک دیاں کتاباں دے وچ بھی موجود ہے، اور دوسرے مسالک دیاں کتاباں دے وچ بھی بات موجود ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جس بندے نو اپنی ظاہری حیاتی دے وچ اپنے مسلے تے کھلار کے اپنا جانشین بنایا ہے، اس بندے دا نام حضرت ابو بکر صدیق ہے۔ مولا علی پاک بھی موجود، عمر خطاب بھی موجود، عثمان غنی بھی موجود، جناب بلال بھی موجود، جناب طلحہ پاک بھی موجود، عشرہ مبشرہ صحابہ موجود ہیں۔ اچھا، اے عشرہ مبشرہ دی گل آئیے، عشرہ مبشرہ جڑا صحابہ نے، انہاں دے وچ 5 صحابی وہ نے جڑے حضرت ابو بکر صدیق دے بچپن دے بیلی نے۔ عشرہ مبشرہ صحابہ جڑے نے، انہاں وچ 5 شخصیات وہ نے جڑے حضرت ابو بکر صدیق پاک دے بچپن دے، اچھی بولے آیا یار، بچپن دے بیلی نے۔ تے جدوں حضرت ابو بکر صدیق پاک نے کلمہ پڑھیا نا، تے سارے تو پہلے آپ انہاں 5 یاراں کول گئے، تے جا کے آکھیا بھی میں حضور دا کلمہ پڑھ لیا ہے، تے تانوں پتہ ہے بھی حضور سچے نے، حضور سچے نے، ادھے وچ کوئی شک نہیں، تے میں تانوں تبلیغ کرن آیا، میں تانوں دعوت دیون آیا، آؤ تساں بھی اسلام نو قبول کرو، آؤ تساں بھی اسلام نو قبول کرو۔ او عشرہ مبشرہ صحابہ جڑے 5 پہلے صحابہ جنہ دے متعلق سرکار نے اپنی زبان پاک تو نام لے لے کے دسیا کہ اے فلاں بن فلاں، فلاں بن فلاں، فلاں بن فلاں، اے جنتی نے۔ او جڑے صحابہ نے نا، جڑے جنتی نے، جنہ دے متعلق رسول فرمایا ہے بھئی یہ جنتی نے، انہاں صحابہ دے وچ ساریاں تو پہلے پاک نبی نے جس اپنے صحابی دا نام لیا ہے نا، اس یار دا نام حضرت ابو بکر صدیق ہے۔ اچھا، او آپ نے جا کے تبلیغ کی تھی، تے 5 دے 5 یار ہی آپ دے نال آئے، تے حضور دے ہاتھ تے بیعت کی تھی۔ اج اگر کوئی بندہ تواڈے چوں
میرے ورگا تواڈے ورگا اگر کسے بندے نو جا کے دیوے دعوت تبلیغ اسلام دی تے اللہ کرے کہ وہ اپنی دعوت تے بندہ آ جاوے اسلام دے اندر، او دائرہ اسلام وچ داخل ہو جائے تے کلمہ پڑھ کے محمد عربی دا غلام بن جائے، او جدوں نماز پڑھے گا او دا فائدہ صرف اونوں ہوے گا یا دعوت دیون والے نو بھی ہوے گا؟ اونچا بولنا ہے ذرا، دعوت دیون والے نو فائدہ ہوے گا۔ اے ساڈا عقیدہ ہے اور اے قرآن و حدیث دا فیصلہ ہے کہ اگر اساں کسے بندے نو جا کے دعوت دیتی ہے، ساڈی دعوت ہے او جناب سدھے راہ تے آ گیا ہے، اس حضور دا کلمہ پڑھ لیا ہے، وہ دائرہ اسلام وچ داخل ہو گیا ہے، تے جدوں اس نیکی کرنی ہے اس نیکی دا اجر اونوں تے ملنا ہی ملنا ہے، او دے نال جائیں اونوں اس راہ تے ٹوریا ہے اونوں اجر ملنا ہے یا کوئی نہ۔ اگر او بندہ جاوے حج کرن، حج اس کرنا ہے، پیسے اس لانے، ٹائم اس کڈیا ہے اور خرچ اخراجات دا ذمہ دار ہو آپے، او جا رہا ہے حج کر رہا ہے، انہوں حج دا ثواب ملے گا تے جائیں انہوں اس راہ تے لایا ہے، انہوں یہ اجر یہ ثواب ملے گا۔ اچھا جیس ابو بکر پاک دی وجہ تو او 5 بندے آ کے حضور دی بارگاہ وچ حاضر ہوئے تے انہاں پڑھیا کلمہ حضور دا تے پھر جناب انہاں حضور دے دین واسطے اپنیاں جاناں تک دیون تو دریغ نہیں کیتا، اپنیاں جاناں تک دتیاں، جدوں نماز پڑھ دن، روزہ رکھ دن، حج کر دن، زکوٰۃ دین دن، چنگا کام کر دن، حضور دی عزت و عظمت، حضور دی ختم نبوت دا پہرا دیندے رہے اور گردناں کٹوا دتیاں نبی پاک دے دین تو۔ حضرت ابو بکر صدیق پاک دی وجہ تو نبی پاک نے جنہاں نو عشرہ مبشرہ دے وچ شامل کیتا ہے او خود دعوت دین والا کیڑے اونچے مقام پہ ہوئے گا، اس دا مرتبہ رتبہ کتنا ہوئے گا، او دی شان کتنی ہوئے گی۔ پھر کہنا پڑے گا زمانے والو یہ در مصطفیٰ ہے، یہ در مصطفیٰ ہے، یہ عام بارگاہ نہیں ہے، یہ بڑی خاص بارگاہ ہے، یہاں پر اگر کوئی آئے نا ادنا تو اسے اعلیٰ بنا دیا جاتا ہے۔ ہاں یہ وہ بارگاہ ہے۔ کون ہے ابو بکر صدیق؟ برے مجمع دے اندر جے دے متعلق پاک نبی فرمایا قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم ابو بکر فی الجنہ، اے صحابہ سن لو میرا ابو بکر جنتی ہے۔ اچھا ساڈے کول شورٹی کوئی نہیں، گارنٹی کوئی نہیں، سرٹیفکیٹ کوئی نہیں بھئی اسی جنتی ہیں، ساڈے کول اتنی بھی گارنٹی نہیں کہ سانو موت ایمان علم سی، دعا کریا کرو اللہ موت ایمان دی حالت وچ دے، لیکن ساڈے کول گارنٹی کوئی نہیں، دعائے کریا کرو جدو آخری ویلا آوے تے قرآن نبی پاک دا فرمان اے سینے وچ معجزن ہوئے تے اس حالت وچ سانو موت آوے کہ ساڈی زبان تے قرآن بھی ہوئے تے قرآن والے دا سینے دے وچ پیار بھی موجود ہوئے، اے گارنٹی ساڈے کول نہیں۔ اچھا اے دے باوجود ہر بندے دا عقیدہ ہے میں جنتی ہاں، اے خیال ہے نا؟ کوئی ساڈے وچ ایسا بندہ ہے جڑا آکھے جی نہیں میں تو جہنمی ہوں؟ اے دعویٰ کوئی بھی نہیں کردا، اسا سارے دا دعویٰ ایک ہی ہے کہ اساں جنتی ہیں، اے ساڈا دعویٰ ہے کہ اساں جنتی ہیں، اسی سارے دا دعویٰ ایک ہی ہے اساں جنتی ہیں، اساں سارے دا دعویٰ ایک ہی ہے اساں جنتی ہیں، لیکن ساڈے کول اے دی سند اے دی گارنٹی کوئی نہیں۔ اساں نماز پڑھنے آ جنت لب جائے، روزہ رکھنے آ جنت لب جائے، زکوٰۃ دینے آ جنت لب جائے، نیک کم کرنے آ جنت لب جائے، او انہاں دا مقام ویکھ جنہاں نو دنیا دے وچ پاک نبی نے جنت دا سرٹیفکیٹ بھی دتا ہے، جنہاں نو جنت دا سرٹیفکیٹ دتا ہے، ظاہری حیاتی اچ دتا ہے، اے دے باوجود انہاں زندگی دی کدی آخری نماز بھی قضا کیتی۔ ساڈے کول سند بھی کوئی نہیں، گارنٹی بھی کوئی نہیں، اے دے باوجود اسی آنے پکے جنتی ہاں، ساں نماز دے نیڑے اساں نہیں جاونا جنتی اسی پکے ہاں، روزے دے نیڑے اساں نہیں جاونا جنتی اساں پکے ہاں۔ اج اگر کسے بچے نو دس دتا جائے نا بھی جناب تانوں ٹینشن لیਣ دی ضرورت نہیں، تسی امتحان وچ کامیاب ہو، پیپر دیو تے باویں نہ دیو،
وہ محنت کرے گا؟ انہوں پتہ ہے بھی میرا کام ہو گیا ہے، میرا کام سارا سدھا ہو گیا، مینوں کیڑی لوڑ ہے جناب ساری رات جاگاں، ساری رات جناب کتاباں نال متھا ماراں تے سارا دن بھی پڑھاں تے ساری رات بھی پڑھاں۔ جناب ساڈے ٹیچر نے گارنٹی دے چھڈی ہے بھئی بیٹا تو پکا کامیاب ہے، تو اس امتحان وچ کامیاب ہو گیا ہے، تیرے پیپر اساں فیل کر چھڈن، تینوں ٹینشن لین دی ضرورت ہی کوئی نہیں، اس محنت کوئی نہیں کرنی۔ حضرت ابو بکر صدیق پاک عشرہ مبشرہ صحابی نے انہاں نوں دس وے دتا گیا تسی جنتی ہو، جدوں جنت دا سرٹیفکیٹ ملیا نا تے ابو بکر صدیق اس تو پہلے بھی بڑے عاجز سن، اس تو بعد اور عاجز بن گئے اور رب کریم دی پاک بارگاہ وچ عرض کیتی مولا اے دے وچ میرا کوئی ذاتی کمال نہیں، اے تے مدینے دے تاجدار دی مہربانی ہے جنہاں نے سانو جناب ککھاں نوں اٹھا کے تے عرش اولا تو بھی اونچا رتبہ دے چھڈیا ہے۔ سونیا بس ایک ہی تمنا ہے جدوں آخری ویلا ہوئے دربار مصطفیٰ دے وچ حاضری قبول ہو جائے، حضور دے در دی نوکری مل جائے، بس اس تو سوا کوئی آرزو نہیں، اس تو سوا کوئی تمنا نہیں۔ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں، شمع رسالت دے پروانوں، کون ہے حضرت ابو بکر صدیق؟ توجہ ہے؟ سب تو پہلے اے بات ذہن وچ رکھنی ہے کہ ابو بکر پاک او وے جنوں نبی پاک نے دنیا وچ جنت دی بشارت دیتی ہے، تے اے ہو نہیں سکدا حضور آکھن جنتی ہے تے پھر انہاں دی عزت اتے کوئی حرف آ جائے، بولو اے ہو سکدا نہیں۔ میرے آقا علیہ السلام دے نال پیار فرمانا لیو، حضور دے غلاموں شمع رسالت دے نال محبت فرمان والے، میرے کریم آقا دے نال پیار کرن والے ہو، اس واسطے اے بات روز روشن دی طرح واضح آیاں ہیں اور اس نو اپنے پلے بن لو۔ میرے تے تواڈے لجپال نبی فرمایا ہے ابو بکر جنتی ہے، بولو ابو بکر کسے نال لڑائی دی ضرورت نہیں، جھگڑا کرن دی ضرورت نہیں، کوئی نہیں مندا تے نہ منے، او دا ایمان او دے نال، او دا عقیدہ او دے نال، سانو انہاں نال الجھن دی ضرورت نہیں۔ جس ویلے بھی کوئی آکھے نہ کوئی توہین کرے حضرت ابو بکر صدیق پاک دی، تساں مقابلے دے وچ صرف حضور دی حدیث پڑھنی ہے، ابو بکر فی الجنہ دی صدا آنی چاہیے، ابو بکر نانا ابو بکر میرے نبی دا فرمان ہے، میں اپنے کولوں تو نہیں پیاندا، حضور فرمایا ہے ابو بکر فی الجنہ، تے پھر اے عربی دی حدیث ہے اللہ کے در آکھنا ہے ابو بکر اچھی آکو ابو بکر، اے میرے نبی فرمایا میرا ابو بکر جنتی ہے، جنتی حضرت صدیق بھی، حضرت فاروق بھی، حضرت عثمان بھی، حضرت معاویہ بھی، ہر صحابی نبی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے لوگو میرا ابو بکر اوے دنیا دے وچ جس بندے دے جتنے بھی میرے اتے احسان نے میں ہر بندے دے احسان دا بدلہ دے چھڑیا ہے سوائے حضرت ابو بکر دے، سوائے حضرت ابو بکر دے۔ اور حضور فرمایا قیامت والے دن ابو بکر دے احسانات دا بدلہ خود خدا دے گا، قیامت والے دن حضرت ابو بکر صدیق دے احسانات دا بدلہ خود خدا قیامت والے دن دے گا۔ میدان معاشر جدو حضرت ابو بکر صدیق نو آوازاں پہ رہی ہون گیاں ابو بکر اے جنت دے 8 دروازے تواڈے واسطے کھول دیتے گئے نے، بغض صحابہ اور بغض حضرت ابو بکر صدیق رکھن والےاں نو قیامت والے دن کے ملے گا؟ لہذا آؤ میرے نبی دے سارے یار ہی شان والے، بولو میرے نبی دے سارے یار ہی شان والے، میرے نبی دے سارے غلام عظمت والے، میرے آقا علیہ السلام دے در دولت تے جناب صرف ہلے ایک بندہ آیا ہے، پہلے کافر آیا ہے، اس آؤندیاں سار پڑھیا ہے کلمہ، حالے زور دی نماز دا ٹائم کوئی نہ ہویا بندہ فوت ہو گیا، کیتا اس کی ہے صرف حضور دا کلمہ پڑھیا، صرف حضور دا حالے کلمہ ہی پڑھیا ہے، نماز کوئی نہیں پڑھی، روزہ کوئی نہیں رکھیا، حج کوئی نہیں، زکوٰۃ کوئی نہیں،
کوئی جناب نفلی واجبی فرضی صدقات و خیرات والے کوئی نہیں کیتے. زور تو تھوڑی دیر پہلے حضور دی بارگاہ چ آیا ہے, کلمہ پڑھیا, کلمہ پڑھن تو بعد فوت ہو گیا. ایک کون ہے؟ سارے بولو یہ صحابی ہے. کون ہے؟ یہ کون ہے؟ سارے بولو کون ہے؟ یہ صحابی ہے. سب تو پہلا رتبہ جڑا انہوں ملیا وہ صحابیت دا ملیا ہے. اس حضور دا پڑھیا کلمہ, حضور دے ہتھاں دتے ہاتھ تے پاک امام الانبیاء سرکار دا پڑھیا کلمہ تے کلمہ پڑھن تو بعد ہلے ظہر دی اذان نہیں ہوئی, بندہ فوت ہو گیا ہے. اینو درجہ کی ملیا؟ اے نماز تو پہلے فوت ہو گیا ہے. جدو حضور دا کلمہ پڑھیا تے امام دی حالت اے ظاہری نگاہاں دے نال چہرہ محمد مصطفیٰ ویکھیا تے بن گیا صحابی. تے نماز ایک نہیں آلے پڑھی. بولو نماز ایک بھی آلے نہیں پڑھی. تے ہے کوئی مفتی, کوئی ملا, کوئی ملوانا جڑا آکھے کہ جناب اے بندہ دوزخی ہے, اس جنت کوئی نہیں جاونا؟ بھئی کیوں؟ آکھے جی نماز کوئی نہیں پڑھی, روزہ کوئی نہیں رکھیا, حج نہیں کیتا, زکوٰۃ نہیں دیتی, صدقات و خیرات نہیں کیتے. میں کیا کلمہ پڑھن تو بعد اس دے اوتے اتنا ٹائم نہیں بچیا کہ انہیں نماز پڑھی ہوئے, روزہ رکھیا ہوئے, حج کیتا ہوئے, زکوٰۃ دیتی ہوئے. آندا جی بالکل. میں کیا پھر ادھے فتویٰ دے بندہ کون ہے؟ آندا جی صحابی رسول ہے. میں کیا مننا ہے؟ آندا مننا, یہ صحابی رسول ہے. میں کیا اگلی گل دس؟ آندا جی جنتی ہے. میں کیا کیوں؟ آندا ایک باری حضور دا چہرہ تکیا ہے. میں کیا نماز کوئی نہیں پڑھی, روزہ کوئی نہیں رکھیا, حج کوئی نہیں کیتا, زکوٰۃ کوئی نہیں دیتی. آندا بھاویں دیتی ہے تے بھاویں نہیں دیتی, حضور دے ہتھاں وچ دتا ہے ہاتھ تے بندہ جنتی ہے. میں کیا جنوں اینا ٹائم بھی نہ ملے کہ ایک نماز بھی پڑھی ہوئے, کلمہ پڑھن تو بعد فوت ہو جائے تے او جنتی ہے جس یارے غارے محمد مصطفیٰ سونے نو اپنے موڈیاں تے چاہ کے کچھ ہی بولے آئے غار تک لے کے گئے ہوئے, پھر سواری دا انتظام کیتا ہوئے, پھر امام الانبیاء دے پچھو کھڑو کے آکے ہوئے 2 رکعت نماز فرض وقت نماز فجر, منہ طرف کعبہ شریف, پچھے ایس امام دے تے امام ہوئے نبیاں دا امام. نماز پڑھے امام الانبیاء دے پچھے, ہاتھ دے وے رسول خدا دے ہاتھ دے وچ. ہن اگلی گل میں کوئی نہیں کرنی, میں پردے چی اگے نکل جانا ہے. حضور دے غلامو, جے صرف بندہ کلمہ پڑھے حضور دی بارگاہ وچ آ کے تے فوت ہو جائے, او صحابی بھی ہے, او جنتی بھی ہے. تے جنہ گردنہ حضور دے دین تو کٹائیاں انہاں دے متعلق پھر کے خیال ہے؟ تے پھر خصوصاً او صحابی جنہ کلمہ اس ویلے پڑھیا جدو حالے کسے بھی نہ پڑھیا. سب سے پہلے جس نے کلمہ حضور کا پڑھا ہے نا, اس بندے کا نام حضرت ابو بکر صدیق ہے. اس واسطے محترم حضرات, رب لم یزل اپنے محبوب دے صدقے تواڈی میری سب دی حاضری اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے. اور اللہ کریم اسا ساریاں نو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے نال محبت نصیب فرمائے. نبی پاک دا ہر صحابی جنتی ہے, نبی پاک دا ہر صحابی جنتی ہے. اے جڑا ہون اگے مہینہ آمن والا ہے, اے رجب دا مہینہ ہے, تے رجب دے وچ کافی ساریاں چیزاں مالک نے سانو عطا فرمائیاں. رجب دی 13 تاریخ نو کل کائنات دے وچ مشکل کشائی کرن والا علی رب نے سانو عطا فرمایا, تے 27 رجب نو پاک رسول نو معراج کروایا ہے. 13 رجب مولا علی پاک دی ولادت, 27 رجب امام الانبیاء نو معراج. اے 2 عظیم شخصیات, ایک ولیاں دا امام, ایک نبیاں دا امام. ایک ولیوں کا امام ہے, ایک نبیوں کا امام ہے. نبیوں کے امام کو بلایا گیا, معراج بن گیا, علی پاک کو دنیا میں بھیجا گیا, علی کا میلاد بن گیا. علی آئے تو رب کا گھر ہے, میرا نبی گیا تو لامکانوں پر قرب خاص میں علی کو بھیجنے میں بھی راز ہے, محمد کو لامکانوں پہ بلانے میں بھی راز. اے 2 ہستیاں شانہ والیاں, تے انشاءاللہ 2 دا ذکر خیر اگے
تفصیلاً انشاءاللہ اگلے جمعے تو شروع ہوئے گا۔ مولا کائنات شیر خدا آپ دے فضائل اور آپ دی ولادت دے حوالے نال تے سارے دوست احباب کوشش فرمایا کرو تھوڑا جہا ٹائم نال تشریف لے آؤ، کیونکہ باقی بندہ جتھے بھی جا کے تقریر کرے نا کوئی ٹینشن نہیں ہوندی، لیکن اے جڑا جمعہ ہوندہ ہے نا 8 دن بندہ محنت کرے تے او مجمع پھر پورا حساب دا نہ ہوئے تے پھر او تقریر دی وچاس نہیں بندی، اس واسطے تھوڑا جہا ٹائم نال تشریف لے آیا کرو۔ اللہ اپنے محبوب دے صدقے تواڈی میری سب دی حاضری قبول فرمائے۔ اے نعرہ ذرا چنگا ٹکا کے گونج پا کے نعرہ لگانا ہے، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ اے آستانے دی مسجد ہے، بڑا عظیم آستانہ ہے حضور بابا جی میاں رحمت صاحب رحمت اللہ تعالی علیہ دا، ایتھے بندے سر سٹ کے بیٹھے ہوون، 11ویں دا لنگر بھی کھاون تے بندے سر سٹ جاون، اے نہیں ہو سکتا۔ ہر صحابی نبی، ہر صحابی نبی، اوے ہر صحابی نبی۔ ابو بکر فی الجنہ، ابو بکر، ابو بکر، ابو بکر نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اللہ کریم اپنے محبوب دے صدقے تواڈی میری حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب